سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه سيدنا ومولانا محمد بارك وسلم صلوا عليه یا الہ العالمین یا ارحم الراحمین اے مالک و مولا سورۃ فاتحہ دا ثواب سورۃ اخلاص دا ثواب من جملہ کلام جتنا دوستہ بزرگ نے پڑھ کے میلے کی دا ثواب اے اللہ تیری رضا دی خاطر کیتا گئے قبول تے منظور فرما یا الہ العالمین یا ارحم الراحمین ان دا ثواب حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ہدیۃً تحفۃً پیش کرنے ہیں مولا قبول تے منظور فرما یا الہ العالمین تمام انبیاء کرام تمام صحابہ کرام علیہ رضوان تمام اہل بیت عظام شہداء کربلا امام حسین پاک دی روح کو پیش کر دو مولا قبول تے منظور فرما یا الہ العالمین جتنا دوست احباب آئے بیٹھن اس علیہ ثواب واسطے ان جتنا خاندان گزر گئے سب دی روحوں کو پیش کر دو مولا قبول تے منظور فرما بالخصوص سونے نبی سی دے وسیلہ جلیلہ دے نال چاچے عبدالرحمان مرحوم دی روح کو پیش کرنے مولا قبول تے منظور فرما اے اللہ ان دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اے اللہ سونے نبی علیہ السلام جو کو شفاعت نصیب فرماوی اے اللہ مٹھے آقا دی شفاعت دے نال قیامت تک حضور علیہ السلام دا قرب نصیب فرما اے اللہ ورثہ کو صبر جمیل تے اجر عظیم عطا فرما اے اللہ نوجواناں کنوں پیو دا سایہ چاہ کے دی یہ سارے تیری رضا تے راضی بیٹھن جنہاں دا بھرا گئے او بھی راضی بیٹھن جنہاں دا والد گئے او بھی راضی بیٹھن اے اللہ اپنی رحمت دا سایہ انہاں دے سراں تے قائم دائم فرما اے اللہ ورثہ کو صبر جمیل تے اجر عظیم عطا فرما الہی اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر وصلی اللہ تعالی علی محمد برحمتک یا ارحم الراحمین لا الہ الا اللہ محمد رسول اللہ ان للہ و انا الیہ راجعون حکم